اسماعیل اے۔ اج کالج پڑھن والیاں پتراں نوں سمجھ نہیں آندی میرا باپ کی پیا گل کردا اے۔ اج کالج پڑھن والیاں کڑیاں نوں نہیں پتہ لگدا میری ماں کس واسطے پئی مینوں ڈکدی اے۔ اللہ اکبر اللہ۔ اودوں کالج کوئی نہیں سی، اودوں سکول کوئی نہیں سی، اودوں یونیورسٹی کوئی نہیں سی۔ جدوں باپ دی گل اسماعیل نے سنی اے، آکھیا، اسے وقت تینوں طلاق پیا دینا واں، اسے وقت تینوں طلاق پیا دینا واں، دوبارہ میرے گھر دے اندر جان دی کوئی ضرورت نہیں۔ اللہ اکبر اللہ۔ ہن کی آہندا اے باپ، پتر کی آہندا اے؟ ابو جی، میں رشتہ کرنا چاہنا واں، اگر رشتہ نہ کیتا میں گولیاں کھا کے مر جاواں گا۔ اللہ اکبر اللہ۔ اسماعیل آہندا اے، او عورت آہندی اے، مینوں کیوں طلاق پئے دیندے ہو؟ اللہ اکبر اللہ۔ آکھیا، طلاق تاں دینا واں، توں میرے باپ نوں چنگی نہیں لگی، جیہڑی میرے باپ نوں نہیں چنگی لگدی، او میرے رب نوں وی چنگی نہیں لگدی، جیہڑی میرے رب نوں چنگی نہیں لگدی، او اسماعیل نوں وی چنگی نہیں لگدی۔ ہن اج دا لڑکا، سن 2022 دا لڑکا کی آہندا اے؟ ابا، تینوں چنگی لگے نہ لگے، گزارا میں کرنا اے۔ اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ۔ یہ فیضانِ نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، یہ فیضانِ نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، کس نے سکھلایا ابراہیم کو آدابِ فرزندی؟ اللہ اکبر اللہ۔ اللہ تعالیٰ دا قرآن اے، فرمایا، کائنات دے لوگو، اس رب دے نال یاریاں پانیاں نیں، اس رب نوں رب مننا اے۔ اللہ رب العالمین تہاڈی دنیا وی بہتر فرمائے گا، تہاڈی آخرت وی بہتر فرمائے گا۔